حضرت عبداللہ بن عباس فرما دنے ایک دن مولا علی میں صبح صبح فرما دنے او فلانی جگہ آ جائیں. آپ فرما دنے میں فجر پڑھ کے گیا تے میں جا کے مولا علی کو بیٹھ گیا اس مقام تے مولا علی فرما دنے الحمد دی تفسیر آن دیا عرض کیتی نہیں آن دی. مولا علی فرما دنے تینوں میں الحمد دی الف دی تفسیر سناوا عرض کیتی سناؤ. فرما دنے پورا ایک پہر یعنی ایک گھنٹہ مولا علی الف دی تفسیر کر دے رہے. ایک پہر دے بعد فرما دنے تینوں لام دی تفسیر آن دیئے عرض کیتی نہیں. فرما دنے ایک پورا پہر مولا علی لام دی تفسیر کر دے رہے. آپ فرما دنے اس تو بعد میں فرما دنے تینوں الحمد دی ہا دی تفسیر آن دیئے عرض کیتی نہیں. فرما دنے پورا ایک پہر ہا دی تفسیر کر دے رہے. آپ فرما دنے میں فرما دنے تینوں میم دی تفسیر آن دیئے مرد کیتی نہیں پورا ایک پہر میم دی تفسیر کر دے رہے. تے بعد فرما دنے تینوں دال دی تفسیر آن دیئے میں عرض کیتی نہیں تے پورا ایک پہر دال دی تفسیر کر دے رہے. تے آپ فرما دنے جدو میں اٹھیا تے آپ ارشاد فرما دنے مولا علی میں فرمان لگے گل سن جے میں سورہ فاتحہ پوری دی تفسیر لکھاں تے 70 اونٹاں کو لوگ کتابہ ہی نہ چکیاں جان. جے میں سورہ فاتحہ دی تفسیر لکھاں 70 اونٹاں تو کتابہ نہ چکیاں جان. کیوں؟ اوہ جدے کل کتاب دا سارا علم ہے.